السلام علیکم۔ شوکت، نظم دا عنوان اے میتھوں کجھ نہ ہویا۔ اج دا دن وی ایویں لنگھیا، کجھ نہ میتھوں ہویا۔ نہ کوئی غزل قصیدہ لکھیا، نہ کوئی پڑھیا نوحہ۔ شاہد، اج دا دن وی ایویں ای لنگھیا، کجھ نہ میتھوں ہویا، نہ کوئی غزل قصیدہ لکھیا، نہ کوئی پڑھیا نوحہ، نہ میں نکلیا، نہ میں وڑیا، نہ میں کتے سمویا، نہ میں جاگیا، نہ میں ستا، نہ ہویا ادھمویا، نہ کوئی میرے اتے مریا، نہ میں کسے تے مویا، نہ میں کوئی لکڑ پاڑی، نہ میں کٹیا لوہا، نہ توڑی دی گھانی کیتی، نہ میں گارا گوہیا، نہ ڈنگراں نوں پٹھے پائے، نہ میں ہونجھیا گوہیا، نہ میں لاہی کھل کسے دی، نہ میں کسے نوں کوہیا، نہ پھلاں دی مالا گندھی، نہ میں ہار پرویا، نہ میں کھڑ کھڑ کے اج ہسیا، نہ میں کھل کے رویا، نہ میں پٹھے لد لیاندے، نہ میں بالن ڈھویا، نہ میں مجھ نوں پہاڑا پایا، نہ میں گاں نوں چویا، نہ کھوتی تے واہنا دھریا، نہ ڈھگیاں نوں جویا، نہ میں کسے نوں چونڈھی وڈھی، نہ میں کسے نوں ٹوہیا، نہ میں کوئی اکھلی پوری، نہ میں کڈھیا ٹویا، نہ گڈیا، نہ وڈھیا کپیا، نہ پٹیا، نہ بویا، نہ میں انور ڈبدے تارے، نہ میں کوئی ڈبویا۔ اج دا دن وی ایویں لنگھیا، کجھ نہ میتھوں ہویا۔ اج دا دن وی ایویں لنگھیا، کجھ نہ میتھوں ہویا۔